دعائے ظہور نور توحید. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجت بن الحسن علیہ الصلاۃ والسلام صلواتک علیہ وعلیٰ آلہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا عطا تسکنہ ارزقتہ انوا وتمتعہ فیہا طویلا. یا رب محمد وعلى محمد رب صل علی محمد وعلى محمد واجل فرجا قائم آل محمد صلوات مل کے چودہ دی عزت تلاوت فرما. اللہم صل علی صلوات دا پڑھنا عظیم عبادت جویں چودہ لائق صلوات ہن ایک ایسی بلند صلوات تلاوت. تکلیف محسوس نہ کرو تے دل مطمئن نہیں ہویا. حق کے سیدہ سمجھ کے حسرت عالیہ سمجھ کے بلند صلوات. نعرہ تکبیر. مالک دا نام بہت بلند ہے جتنا بلند ہے بلند چاہو. نعرہ تکبیر. ماشاءاللہ. نعرہ رسالت. یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. پاک نبی دا نام سونا کر کے چاہو. نعرہ رسالت. یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. مل کے بولو نعرہ حیدری. یا علی علیہ السلام. مل کے بولو نعرہ حیدری. یا علی علیہ السلام. جنہیں حد دا مالک علیہ ہاتھ بلند کرو. نجف تک آواز جائے. طاقت نل بولو قرآن پڑھو حیدری. یا علی علیہ السلام. حسینیت. جنہ دل کربلا جاوے او بندہ مسکرا کے بولے حسینیت. جنہ دل بادشاہ حسین دا سونا بیڑا ویکھے او بندہ خوش ہو کے تلاوت کرے حسینیت. یزیدیات. آل محمد دے ہر دشمن تلانت. صلوات مل کے پڑھو خاندان تطہیر تے ہندہ بشامنہ. اجازت ہے میں نوکری دی ابتدا کروں. حکم آئی حکم دی تعمیل ہو گئی. وعدہ وفا ہو گیا. علی والیاں دے خوبصورت چہریاں دی زیارت ہو گئی. زیادہ نہیں پڑھنا بانی دی حیثیت نال کھڑا. جتنی نوکری ڈیوٹی ہو گئی قبول فرمانا. مالکہ باب خطا اکیلہ بنی حاشم محسنہ توحید و رسالت ملکہ شریعت حجاب توحید حقیقت صدرت المنتحہ وجود حل اتی سیدہ طاہرہ عابدہ زاہدہ راضیہ مرضیہ. مالکہ کون فایا کون خالق نہج البلاغہ امام دے اسم مولہ دی زینت بی بی. ملک صاحب دی پرخلوص محنت کاوش نوکری علی والیاں دا دربار حسین اچ بیٹھ کے فضائل اچ مسکرا کے وہوہ کرنا مسائب اچ گریہ کرنا. علی بادشاہ دی عزت دار بیٹی بھرا دے پاک علم دا صدقہ علمہ والویر دے پاک علم دا صدقہ اپنے بارگاہ اچ قبول اور منظور فرماوے. جتنے آگے ہو سیدہ دا بیٹا تو ان کسے دا محتاج نہ کرے. حسین دی پاک اممہ تو اڑے تیرازی ہو. بہت بڑا دربار ہے جتے تسی بیٹھے ہو. اتھے انبیاء دیاں مشکلیں آسان ہو دیاں. لفظان دی میری ذاکری ہے لفظان دی میری نوکری. اگر لفظان دے غور کرو گے چلو میں نمی لطف آئے گا. سارے رل کے عبادت کر دیاں چونکہ بہت بڑا دربار ہے. کریم ابن کریم دا دربار ہے. خدا وند کربلا دا دربار ہے. نواب نئے نوا دا دربار ہے. خالق خاک شفا دا دربار ہے.
जे तुहाडी वाहवा इच मौसम नूं दूर रख के यकीनन गर्मी भी है लेकिन विलाया अली दी ठंडक महसूस करो, दिल दे अंदर थोड़ी थोड़ी सर्दी महसूस करो, थोड़ा जिहा ठंडक वाला मौसम महसूस करो, तुहाडे चेहरे ते रौनक आवे ते इक जुमला दा हसन दे बादशाह भिरा दा दरबार है, हुर अलैहि सलाम दे सरदार दा दरबार है, हुसैन बादशाह दा दरबार है। हर दुआ कबूल हुंदी इस पाक दरबार है, झोली चाहो ते दुआ मंगो। मालिक अल्लाह जेडे बे औलादन मातमी पुत्र अता फरमा, बीमारां नूं शिफा अता फरमा, जेडे बेघरन जागीरे हम शक्ल पैगंबर दा सदका खूबसूरत घर अता फरमा। इस डाडे के दौर च मेरे कल्ले दी नहीं हर अली वलीउल्लाह पढ़न वाले दी हसरत मुहम्मद मुस्तफा दी सच्ची और इकलौती बेटी दा रोजा जल्दी बन जावे, औन अब्बास नूं मौला अरशां दे रंग लावे। मालिक अल्लाह रिस्क बख्त इज्जत इजाफा फरमावे। मलिक साहब दे खानवादे नूं मौला आबाद रखे, ए आजादारी ए जिक्र उन्हें नस्ल च मौला जारी और सारी रखे। सारिया दुआ दी आखिरी दुआ हर दिल दी सदा इल्तजा, मालिक अल्लाह यूसुफ सैयदा दे ज़हूर च ताजील अता फरमा। दुआवां दी कबूलियत वास्ते जितनी जिस्म च ताकत महसूस कर रहे हो उतनी बुलंद सलवात पढ़ो, ऐसी सलवात पढ़ो दुआवां मुस्तजाब हो जावें दरबारे हुसैन। इजाजत है मैं नौकरी दी इत्तेदा करूं। मालिक साउंड वाले भाई दे रिस्क बख्त इज्जत इजाफा फरमा। भाई जान जितनी नौकरी कर रहे हैं थोड़ी जी आवाज खोल देना, इहदी बेस खोल के आवाज ज्यादा करना। मैं नौकरी दी इब्तदा बादशाह दे एक फरमान तो करन लगा, ये मेरे मौला दा फरमान पढ़ के मैं पता लग जाएगा मैं कितना पढ़ना है। इतने ज्यादा गल्लां करन दी भी जरूरत नहीं है, जंग दा अपना मयार है, बड़ा समझदार बड़ा कमाल बड़ा जहीन परिया पंचायत दा मजमा, बड़े कमाल लोग बैठे हो, अदीब लोग बैठे हो। सरकारे हसन मुस्तफा दी बारगाह च एक बंदा आया ते कदमा ते हाथ ला के आदा मौला तुहानूं अमीर क्यों वादन, इस गल दी मैनूं समझ आ जाएगी जे तुसीं जितना हाजिर हो के सुन लोगे, बादशाह तुहानूं अमीर क्यों वादन। हसन मुस्कुरा के आदन याद रखी कयामत तक मैं हसन नूं अमीर इस वजह तो वादन जो मेरे वीर दा नाम हुसैन है, जेड़ा टुकर हुसैन को मांग के खांदा शर्मा के नहीं मिल के मुस्कुरा के बोला हैदरी। हाथ कब्र तक किसे दा मोहताज ना होवे जेड़ा नवाबे करबला नु सलाम करे। मौला तुहानू अमीर क्यों आते हसन मुस्कुरा लुत्फारे तबीयत राजी हुई जनाब दी, मैं पहले आख्या विलाई अली दी ठंडक महसूस करनी, इतने आके बंदा मुंह बना के जाकर नवे दरवे बड़ी गल कोई नहीं। मौला फरमा रहे हमारे जिक्र में इतना बोला करो कि जमाने वालों को पता चल जाए हर बंदा नमक हराम नहीं होता। मलिक साहब इतना तो मुस्कुरा क्या रूहानियत, इतना तो मुस्कुरा के बोलना चाहिए ना, जेड़ा सोच दा मरीज बैठे ओदे नाल गल कोई नहीं, जेड़ा इत्थों 14 दा नौकर ओ बंदा मुस्कुरा के बोला हे दरी। सुभान अल्लाह। फिर लोग साढ़े ते सवाल कर दे अच्छा कोई गरीब तो गरीब बंदा होवे, मस्कीन आदमी होवे, को सब्जी लांदा होवे, को फ्रूट दी रेड़ी लांदा होवे, को मजदूर आदमी होवे, वो सारा साल मजदूरी करदा है, ओंदी ओदी साल दी आखिर ते हसरत होंदी है वो करबला जावे, जेड़ा जाना चाहता है मुंह बना के नहीं वेखेगा, वह मुस्कुरा के हुसैन नु वाहवा करेगा। बंदा तो मैंने मुंह बना के वह वेखे जे मैं इतने अपनी कहानी सुनावा, मैं जितनी देर पढ़ रहा मैं अकबर दे बाबे का जिक्र कर रहा और जितनी देर कर रहा अली वाले ते वाजिब है कि मुस्कुरा के मौला नु वाहवा करना। लोग साढ़े सवाल कर दे, मैं आख्या मजदूर तू मजदूर बंदा हो कैमरे वाले बिरादर कैमरा घुमा मैं बंदा भी खा, मैं जंग की धरती से पढ़ता पिया मैं बंदा भी खा, जेड़ा टुकर अली के पुत्रों को मंग के खावे तो मिसरा मेरा जाया कर दे, आखिर ते हसरत होंगी है बंदा करबला जावे। फिर लोग साढ़े ते सवाल कर दें तुसी मावां बहना दियां बेटियां नूं नाल रला के करबला जांदे हो, क्यों जांदे हो करबला? उन्हां लोगों नूं जवाब दे के जा रहे हैं, जिंदगी शब्बीर पर कुर्बान होनी चाहिए, कब्र की मंजिल जरा आसान होनी चाहिए, और करबला मरने से पहले जा रहे हैं इसलिए किबरिया से जान और पहचान होनी चाहिए। जिंदे सावा दा मालिक हुसैन बोलो हैदरी। मेहरबानी करबला मरने से पहले जा रहे हैं इसलिए किबरिया से जान और पहचान। लोग अक्सर साढ़े से सवाल कर दें यार देखो ना फलाने नु अल्लाह इतना दिता होया इतना ढेर सारा नवाजिया होया फिर करबला नहीं जाते,
چلو جڑا اس گل تے بھی سر مار گیا بڑے بڑے جگرے دا مالک میں اگلی گل کر کے تھوں آزما لوا تائی تسی کرنی ہے میں بادشاہ دا ذکر کر رہا ہوں میں پہلے آ کے مسکرا کے ویکھنا کئی لوگ سوال بھی کر دیں یار ویکھنا اللہ نے اتنا دتا ہوا ہے تے توفیق کوئی نہیں حسین دا ویڑا ویکھن کیوں نہیں جاندے عطا کے در سے بولے نے عطا نہیں جاتے کبھی وہ خاک سے لینے شفا نہیں جاتے ڈرایا اس طرح ان کو علی کے بچوں نے یزیدی آج بھی کربلا نہیں جاتے جڑا کربلا جانا چاہتا ہے مسکرا کے ہاتھ چاہ کے تھکنا نہیں بولا حیدری کیا مجمع کیا لوگ مل گئے سبحان اللہ کیا خریدار مل گئے چاچے بہت بڑا کریم حسین بہت بڑا لجپال حسین بہت بڑا بادشاہ حسین جے تو حسین دا نوکر تے پھر اس گل تے تیری مسکرا ہٹاوے جے تو حسین دا نوکر تے پھر ہاتھ جا کے شبیر نو واہ واہ کریں جڑا چلدیاں ضرباں وچ سمر جیسے کتے دا رزق بند نہ کرے اس کریم نو حسین آ گئے کون بولے جنگ لیا اسی گل تے جڑا چلدیاں ضرباں وچ سمر جیسے کتے دا رزق بند نہ کرے غازی دی قسم میں پہلی دفعہ جنگ نہیں آیا اگر کوئی 15-20 بندے سر ہلا کے وچڑ جان گے تے میری ذاکری تے کوئی اثر نہیں میں پتہ ہے میں کی پڑھ کے جا رہا ہوں دل مطمئن کرن دی گل لے آؤ رل مل کے اس بارگاہ وچ عبادت کر دیاں تے میرا دل چاہ رہا ہے میں بادشاہ حسین دی عزت تے چار مصرے پڑھاں اے چار مصرے پڑھ کے تہاڈا مزاج ویکھاں اگر تے دل بن گیا تے سن جے قصیدہ پڑھاں گے نیتی اپنا گھرے پھر انشاءاللہ حاضری نوکری ہو جائے گی کون اکبر دا بابا سر نگوں دین کا کائنات کھلو کے واہ واہ کرے جبریل بھی آ کے حماد رضا دے کیا کہنے تے نہیں حق ادا ہوندا میں اکبر دے بابے دا ذکر کر رہا اگر تو بھی مسکرا کے نہ بولے تے بندہ جانے تے حسین جانے کون اکبر دا بابا سر نگوں دین کا یہ تہر میں ہونے نہیں دیتا خود تو رویا ہے کسی اور کو رونے نہیں دیتا اور کیسا بدلہ ہے لیا تو نے زمانے سے حسین تیرے قاتل کو تیرا صبر بھی سونے نہیں دیتا مل کے بولو مل کے بولا حیدری کمال مجمع سبحان اللہ کیا روحانیت ہے میرا دل چاہ رہی ہے میں نظم دا ایک ٹکڑا پڑھا اور میں نظم جناب نو سنا وا ہلکی جی بیس کھول دینا ہلکی جی مڈ کھول کے ایکو دے دینا نظم او سنا وا جن دے تے 14 دی مہر لگی ہے جڑے اردو ادب نال پیار کردے ہو لفظاں نال پیار کردے ہو جنہاں نو ذاکری دی ونڈ دا پتہ ہے جنہاں نو پتہ ہے میں کی پڑھ رہا ہوں میری نوکری تواڈے واسطے اے 14 دا ممبر ایتھے نہ ہی 14 دا سونا لگدا ہے ہن گلاں نہیں سونیاں لگدیاں مرحبن لمیاں پا ساڈی فرمائش تے جڑے لفظ سن کے بول دیو جاگنا حسنین اکبر صاحب دی قلم وچوں نکلے ادب دے خوبصورت موتی میں جناب نو ہدیہ کرن لگا انہاں لکھیا ہے ادا سنت کب ریا کر رہا ہے ادا سنت کب ریا مالک دی سنت ادا کر رہا ہے بھائی جان دوسری لائن تے موجدہ ویکھنا بطول دے پتر دا ادا سنت کب ریا کر رہا ہے ادا سنت کب ریا کر رہا ہے ادا جنگل فیصلہ تو یاد کرنا میں ویکھن لگا کیڑا کیڑا بندہ ہاتھ چاہ کے حسین نو سلام کر دے ادا سنت کب ریا کر رہا ہے یہ دل کربلا کربلا کر رہا ہے کبریا کر رہا ہے
یہ دل کربلا کربلا ادا سنت کبریا کر رہا ہے یہ دل کربلا کربلا اسی ذاکر مسکین ہونے ہیں پھر تھوڑے کول داد لین واسطے سانو انج بھی کرنا پوندا ہے انج بھی کرنا غازی دا واسطہ اگر نہ کراؤ انصاف دا ترازو ایتھے رکھنا پہلے تولنا پھر بولنا پھر جھنگ فیصلہ کرے ہم آج پڑھیا کیے تے اسی سنیا کیے مینوں سیدا دی قسم علی دی ولایت دی قسم چوہدری دی موجودگی دی قسم غازی عباس دے پاک پہرے دی قسم امام قائم دی موجودگی دی قسم اے مریما اٹھ کے واہ واہ کرے نہیں حق ادا ہوندا تو وی نہیں کردا پر اے پنچایت دا من میں ایک شیر پڑھ رہے ہیں ادا سنت کبریا کر رہا ہے یہ دل کربلا کربلا کر رہا ہے تو بھی نہیں کردا در ایک شیر پڑھ رہے ہیں زمانے میں غازی کو آنا پڑے گا زمانے میں غازی کو آنا پڑے گا کہ دست خدا خود دعا کر رہا زمانے میں غازی کو آنا پڑے گا کہ دستے خدا خود دعا کچھ چیزاں ہوندی ہیں روح دی غذا جنہاں دا ایتھے لطف ہوندا ہے لو ذرا میری کوشش ہے میں میٹھا میٹھا کر کے جناب کو سناوا داد میں تھوڑے کولوں ڈھیر لینی ہے ادا سنت کبریا کر رہا ہے یہ دل کربلا کربلا کر رہا ہے ذاکری دا اصول پہلا شعر ایتھے جھجا ایتھے جا کھلا تری جا ایتھے جا کھلوے میں تیرا معیار ویکھ لگا تینوں علی دی ولایت دا واسطہ نظر اللہ تے نیاز حسین میں بہت چھوٹا ذاکر ہاں لیکن گل میں اپنے قاضی تو وڈی کرن لگا میں غازی دی قسم ہے ملک صاحب تہاڈا مجمع اٹھ کے بولے نہیں حق ادا ہوندا زمانے میں غازی کو آنا پڑے گا لال جی کہ دستے خدا خود دعا کر رہا ہے معاشر دا میدان ٹولیاں دے ٹولے جنت دے پاسے جا رہے ہیں ذہن وچ رکھنا یہ دل کربلا کربلا میں ویکھنا سا یہ دل کربلا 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 معاشر دا میدان ٹولیاں دے ٹولے جنت دے پاسے جا رہے ہیں کہ اونچی شلوار والا بندہ اگر جنگ بھی اس گل نہیں سمجھنا تے پشاور والے نو بالکل ہی سمجھ نہیں اونچی شلوار والا بندہ انج امال نامے جا کے منہ چک کے جنت دے پاسے جا رہے فرشتے آ کے اوتھے کھلوئے کھلو گیا آدھے ویکھو میری ہر شے پوری ہے نماز روزہ حج زکات ہر شے پوری ہے اس انج ویکھیا رکھ دیتا سکھ تو پھر بھی نہیں جانا پردے آدھی اچ حرکت پیدا ہوئی ہے اس کیڑا کام کیتا ہے مصلا بچھایا اللہ اکبر ہے چودہ دا منکر لیکن نماز پڑھ رہا ہے ہو سکتا میں شیر نہ پڑھا چہرہ پڑھا نماز پڑھ رہے چودہ دا منکر لیکن نماز یہ دل کربلا کربلا کر رہا ہے زمانے میں غازی کو آنا پڑے گا میں محنت علی گل کر رہا کہ دستے خدا خود دعا کر رہا ہے جدو ان واقعہ رک جا اس مصلی بچھایا نماز شروع کی تھی پردے آہدی اچ حرکت پیدا ہوئی مصدر حقیقی دی آواز آئی اس نو روک دیو کیوں نہیں جانا بندہ دے مالک میں کیوں نہیں جانا مالک دی آواز آئی اسے فرش ماتم پہ دیکھا نہیں ہے اسے فرش ماتم پہ دیکھا نہیں ہے یہ فاسق مصلی پہ کیا کر رہا ہن مل کے بولو حیدر حیدر جڑا اج بھی منہ بنا کے ویکھ رہا دی مرضی دی گل ہے آپ جی بھائی مالک پیا دے اسے فرش ماتم پہ دیکھا نہیں ہے یہ فاسق مصلی پہ کیا کر رہا ہے جڑے اجے تک میں منہ وٹا کے دیکھ رہے ہو
میں اپنی گل نہیں کر رہا، دین کے پھول نے پھلنے کا سبب لکھا ہے، کربلا لکھنے کا مطلب ہے کہ سب لکھا ہے، یا علی کہہ کے ذرا غور سے چہروں کو پڑھو، ایسا لگتا ہے کہ چہروں پہ نہ سب لکھا ہے۔ میرا دل چاہ رہا ہے میں مرشد علی دی ولایت پڑھوں، پڑھیے مرشد علی دی ولایت۔ چلو میں ایک نسخہ دے دینا، دو مصرے پڑھ دینا، اگر تہاڈے چہرے تے رونق آ گئی تے میں مرشد دی ولایت پڑھن لگا۔ قبر اپنی، عقیدہ اپنا، مر کے پتہ لگنا ہے علی کتنا قیمتی ہے، نسب کسی کا اگر جاننا ضروری ہو، نگاہ چہرے پہ رکھ کر علی کی بات کرو۔ ممبر کوفہ تے، بالکل نئی گل کر لگا بھائی، ممبر کوفہ تے علی علیہ الصلوۃ والسلام موجود، لوکاں دے پاس ویکھ کے مولا جڑا خطبہ دیتے سونا، لو جی کر دیو علی مولا نو سلام، اگر تھک گئے تو چھوڑ دینے، اگر گرمی نو ذرا دور رکھو تے ولایا علی دا نشہ آوے، ٹھنڈک آوے، ٹھنڈک محسوس کرو تے میں سناواں خطبہ مولا دا۔ ممبر کوفہ تے بیٹھ کے علی علیہ الصلوۃ والسلام فرما رہے ہیں، اے سنو عربیو، اے سنو عربیو، اجمیوں غور سے، اے سنو عربیو، اجمیوں غور سے، اے سنو عربیو، اجمیوں غور سے، اے سنا عربیا اجمیا گھر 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 سے۔ علی علیہ الصلوۃ والسلام فرما رہے ہیں، اے سنو عربیو اجمیو غور سے، اے سنا عربیا اجمیا گھر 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 سے، چاند سورج ستارے سجاتا ہوں میں، جنہوں بندیاں نو اج تک سمجھ نہیں آئی میں اگلی لائن پڑھ دینا، علی علیہ الصلوۃ والسلام منبر قوت بے کے فرما رہے ہیں، اے سنو عربیا اجمیا گھر سے، اے سنا عربیا اجمیا گھر سے، اے سنا عربیا اجمیا گھر سے، اے سنا عربیا اجمیا گھر سے، گھر سے چاند سورج ستارے سجاتا ہوں میں، نام شامل میرا ہر عبادت میں ہے، نام شامل میرا ہر عبادت میں ہے، کام اپنے خدا کے بھی آتا ہوں میں۔ نام شامل میرا ہر عبادت میں ہے، نام شامل میرا ہر عبادت میں ہے، کام اپنے خدا کے بھی آتا ہوں میں، اے سنو عربیو، جڑے اج تک میرے ٹیچر بن کے سنتے پے
چلو میں اگلی لائن پڑھ دوں سیدہ دی قسم بھائی جان علی نو ولی اللہ دی قسم اے مجمع اٹھ کے بولے نہیں حق ادا ہوندا اپنی گل نہیں کر رہا مرشد علی فرما رہے ہیں لوگوں دے باز دے کے مرشد فرما رہے ہیں میرے قدموں کی خاک بھی دعا سے ملتی ہے میرے چہرے کی آپ روح خدا سے ملتی ہے سبحان اللہ مل کے بولو حیدری پھر بولو حیدری پھر بولو حیدری علی علیہ الصلوۃ والسلام لوگوں نے مخاطب ہو کے فرما رہے ہیں میرے قدموں کی خاک بھی دعا سے ملتی ہے میرے چہرے کے آپ روح خدا سے ملتی ہے میرے قدموں کی خاک بھی دعا سے ملتی ہے میرے قدموں کی خاک بھی دعا سے ملتی ہے میرے چہرے کے آپ روح خدا سے ملتی ہے ہر گلی بات میری صاف اور سادہ ہے میرا دشمن ہی وہ ہے جو حرام زادہ ہے ہن مل کے بولو حیدر حیدر سبحان اللہ سبحان اللہ مہربانی جناب بڑی مہربانی سارے جناب مولا فرما رہے اے سنو عربیو میرا دل چاہ رہے میں تم سمجھا کے پڑھا اجمیوں غور سے میں پہلے بھی آکے سات اٹھ بندے سے حالا لین گے تو میرا مسئلہ نہیں میں پتا ہے میں کی پڑھ کے جا رہے ہیں دل مطمئن کرن دی گلے اے سنو عربیو اجمیوں غور سے چاند سورج ستارے سجاتا ہوں نام شامل میرا ہر عبادت میں ہے کام اپنے خدا کے بھی آتا ہوں میں علی علیہ السلام لوگوں نے مخاطب ہو کے فرما رہے ہیں میرے قدموں کی خاک بھی دعا سے ملتی ہے میرے چہرے کے آپ روح خدا سے ملتی ہے میرے قدموں کی خاک بھی دعا سے ملتی ہے میرے چہرے کے آپ روح خدا سے ملتی ہے میرے قدموں کی خاک بھی دعا سے ملتی ہے میرے چہرے کی آپ روح خدا سے ملتی ہے ہر گلی بات میری صاف اور سادہ ہے میرا دشمن ہی وہ ہے جو حرام زادہ ہے ہر گلی بات میری صاف علی فرما رہے کیا سچو میرا دشمن ہی وہ ہے جو حرام زادہ ہے حرام زادہ ہے تم یا ڈر جاتے ہو تم یا مر جاتے ہو تم یا ڈر جاتے ہو تم یا مر جاتے ہو مرنے والوں کی قبروں میں جاتا ہوں میں علی مولا علی مولا سبحان اللہ کل اتفارے جناب مولا زندگی کرے بادشاہ حسین دور سلامت رکھے ایک بندہ کھل ہو گیا اوسا کیا مولا ہور دسو پڑھیے اگلا شیر تسی کس شان دے مالک ہو کس عزت دے مالک ہو علی علیہ السلام دے چہرے دے جلال آیا اس بندے دے بس لے کے علی مسکرا کے فرما رہے میرے ماتھے کی روشنی میں کبریائی آئی ہے میرے ٹکڑوں پہ بن رہی یہ کل خدائی ہے زندہ باد جھنگ ہاتھ بلند کر کے بولو حیدر سبحان اللہ علی علیہ السلام اس بندے سے مخاطب ہو کے فرما رہے ہیں میرے ماتھے کی روشنی میں کبریائی ہے میرے ٹکڑوں پہ بن رہے یہ کل خدائی ہے میرے ماتھے اور بھائی میں اگلی لائن پڑھن لگا ایک بندہ دسنا جڑا علی کا نوکر ہوئے جنا بولے علی فرما رہے ہیں میرے ماتھے کی روشنی میں کبریائی ہے میرے تمہیں ہو پر رہے یہ کل
بوتوں کا قبضہ کعبے سے چھڑایا ہے، مجھے کاندھوں پہ مصطفیٰ نے خود اٹھایا ہے۔ یو مل کے بولا حیدر، سبحان اللہ۔ مل برمار میرے ماتھے کی روشنی میں گبر آئے ہیں، میرے ٹکڑوں پہ پل رہے یہ گل اتائے ہیں، میرے ماتھے کی روشنی میں گبر آئے ہیں، میرے ٹکڑوں پہ پل رہے یہ گل اتائے ہیں۔ میں نے بوتوں کا قبضہ کعبے سے چھڑایا ہے، مجھے کاندھوں پہ مصطفیٰ نے خود اٹھایا ہے۔ لطف لینا خود اٹھایا ہے، جو علی سے لڑے یا جلی سے لڑے، اس کی نسلوں کے سر بھی اڑاتا ہوں میں۔ جو علی سے لڑے یا جلی سے لڑے، اس کی نسلوں کے سر بھی۔ لو میرے دل پہ کر دے ایک ترکھا جا قصیدہ پڑھا، تے قصیدہ ایسا پڑھا پنجابی زبان دا کہ سواد بن جا۔ اے جڑی کو تھوڑی تھوڑی گرمی لگی ہے، لو ماحول تے سونا بن گیا، چلو دور ہو جاوے تے ذرا داد دعا ماتمیاں کول ڈھیر لے لئی، درجات بلند ہوویں، قبلہ سائیں منظور حسین منظور۔ شیخ پرال انہاں دی قلم وچوں نکلے موتی میں جناب تک پہنچان لگا، پر میں کوشش کردا جڑا بندہ ساری دیہاڑ دا نہیں بولیا، جدوں دی مجلس شروع ہے نہیں بولیا، وہ بھی ہاتھ چا کے علی نو سلام کرے۔ تے انہاں جڑا قصیدہ لکھیا سنا وا، سائیاں نے جڑی گل کیتی سنا وا، انہاں لکھیا ہے او کر عزت علی دے لالا دے تنوں عزت کرن دا سواد آرے، زندہ باد جھنگا لیو، مل کے بولو حیدری، پھر بولو حیدری، پھر بولو حیدری، پھر بولو حیدری، جنہ پھیپڑا ٹھیک ہے تھکنا نہیں طاقت نال بولو حیدری۔ او کر عزت علی دے لالا دے تنو عزت کرن دا سواد آرے، کر عزت علی دے لالا دے تنو عزت کرن دا سواد آرے، کر عزت علی دے لالا دے تنو عزت کرن دا سواد آرے۔ لکھ سجدے گا اتے نام علی دا عبادت کرن دا سواد آرے۔ جیو مل کے بولو حیدری، کر عزت علی دے لالا نی تین عزت کرن دا۔ ویکھو گل سنو، سونا لگدا اے علی والا، تے جے تو ڈھیر گرمی چ منہ بنا کے ویدا رہے تے پھر تے بڑا ہی سونا لگدا اے۔ کر عزت علی دے لالا نی تین عزت کرن دا، بولو بولو بولو، تھوڑا جنہ ڈورا جے ذرا ساتھ دینا، تین عزت کرن دا۔ لکھ سر دے گا اتے نام علی تا عبادت کرن دا، لالا جی بندے جلی پیران پیسے دے کے آدم دعا منگو جنت چٹر جائیے، حسین دا ذاکرام ایڈا وڈا من میں ملک صاحب موجود ہیں، مشورہ دے کے جا رہے ہیں، جیڑے جنت دے مالک دے اونا کولا سڑنے، جیڑے جنت خود منگ دے اونا دیا منتا کرنے، جیڑے جنت جیڑا ہاتھ ٹھیک ہے چانوے مل کے بولا ہے دور پتر جیون لالا جی تواڈے، مل کے بولو حیدری، پھر بولو حیدری، پھر بولو حیدری، چاچا جی حسین دا ذاکر بار بار آ رہے سواد آئے، حسین دا ذاکر مشورہ دے کے جا رہے ہیں، جنت مالک دے اونا کولو سننے،
جڑے جنت ہت منگدے او نا دی ملدا کرنا اے جڑے جنت دے مالک نے او نا کولو چڑنا اے جڑے جنت ہت منگدے او نا دی ملدا کرنا اے جڑے جنت دے مالک نے او نا کولو چڑنا اے جڑے جنت ہت منگدے او نا دی ملدا کرنا اے کر منت بتول دے پترا دے تینوں منت کرن دا سوال آوے مل کے بولا حیدر حیدر مہربانی بھائی کر منت بتول دے پتراں دی لو جی تسی ایڈا سونا نال رل لیو ہن اس تو اگے جانا ہے پیچھے نہیں ہٹنا اجازت دین دیو تے اس تو اگے چلیے کر منت بتول دے پتراں دی تینوں منت کرن دا تینوں منت کرن دا تینوں منت کرن دا انج کر کے نہ سن خون پہ لگدا میرا تینوں منت کرن دا چہرے تے رونق ہوے چہرے تے رونق رکھو تینوں منت کرن دا سوال ہوے جڑیا دن ایتھے پڑھ لو ایتھے نہ پڑھو ایتھے پڑھ لو ایتھے نہ پڑھو ایتھے پڑھ لو مولا میں تیری ولایت پڑھن لگا کوئی تا بیٹھا نا جڑا تیری ولایت دی گل تے مسکرا کے واہ واہ کرے جڑے آدن ایتھے پڑھ لو ایتھے نہ پڑھو میں گواہی دے کے جا رہے ہیں علی ابن ولی اللہ دے دشمن ہو کے نے ہن چوکھے جے ذاکر ہے شاہدا ول مد دس دے وچ کلو کے علی ابن ولی اللہ دے دشمن ہو کے نے ہن چوکھے دشمن تینوں لعنت کرن دا سوال سال محمد دی ترس کیتا ہے میرے حصے چک وین آیا ہے جھنگلیوں مسائب دے عاشق لوگو میرا دل چاند ہے میں تھانو وین سنا زمانہ جان دے انجو جنن جو قبرہ نال قبرہ نہیں بنے شریف آئین تے جاگ تو وکھرے لٹھے جیڈی وڈی پردادار ہائی اتنی اوکھی ہوئی علی دی دھی تا شابان بالکل قریب تو شروع ہو گیا میں زیادہ تو زیادہ چار یا پانچ منٹ ہو رہا دا شابان سن 57 ہجری اللہ نے میرے امام نو او دھی عطا کیتی جندی زندگی تھوڑی آئی دکھ ڈے رہا تھوڑی جنی آواز دینا میرا تھوڑی جنی آواز بھلا ہوئے دیاں دیکھا جو نوکرہ بابا تیری عزاداری نو سلام ہے میں تے نوکرہ میں تے نوکری کرنی ہے میں تے نوکری کرنی ہائے کر لینا زندگی دا کوئی پتہ نہیں کھڑ موڑ تے موڑ او دھی عطا کیتی جندی زندگی تھوڑی ہے دکھ ڈے رہا ہے بلکہ بھائی جان ایک جملہ دا او دھی عطا کیتی جندے سوالا سجاد دی داڑی سفید کر چھا
معصومہ جو دو دنیا تے آئی ہے اٹھ گھنٹے متواتر رونی ہے حسین دی دی اٹھویں گھنٹے دے بعد بہن نے ویرا نہ سڑے حسین مبارک ہو بھی اللہ دی عطا کیتی ہے بہن تینوں بھی مبارک ہوئے بی بی بہن کر کے آدھی حسین جدن دی معصومہ دنیا تے آئی ہے نا ہندہ رومن بند نہیں پہ ہوندا اللہ جانے معصومہ اتنا کیوں رون دیئے بھائی جان اگر جنگ اس گلتے ہائے نہ کیتی تے علم دی قسم ارمان لگنے اٹھ گھنٹے تاریخ تو واقف لوگ بیٹھے ہوئے میں بڑی محنت دے نال گل کر رہے ہیں اٹھ گھنٹے مطبع میں دن سمجھا کے پڑھ سا اٹھ گھنٹے متواتر رونی ہے حسین دی دی جد دنیا تے آئیے او میں قربان جاواں اٹھ گھنٹے متواتر رونی ہے بی بی فرمایا حسین معصومہ چپ نہیں کر دی حسین دے ہتھا تے دھی آئیے میں علم دی قسم جڑی اٹھ گھنٹے چپ نہیں نہ کیتی پیو دے چہرے دا تواف کیتا ہن دھی چپ کر گئی ہے پیو رونا شروع کیتا ہے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ علی رضی اللہ سر تے ہاتھ آوے نہ تیرا ہن دھی او میں قربان جاواں دھی چپ کر گئی ہے پیو رونا شروع کیتا ہے او میں قربان جاواں برا دے گل وچ بھائی پاک علی آ دی ہے حسین روندا کیوں ہے اکبر دے بابے معصوما نو چا کے جڑی گل کیتی سنواں رو رو کے آکھے زمانے دشائے رو رو کے آکھے زمانے دشائے بڑی اوکی گل کرنا جنگلے ہائی کر دے زمانے دشائے میری شہادت یا گئی گواہ ہاتھ مار کے آگ نہ ہائے معصوما بابا اللہ دیا لکھا جو نے بابا زمانے تیری عزاداری کو سلام جنگل ہے آنکھے زمانے دشائے میری شہادت یا گئی گواہ ایک ویکھ کے یاد آئی زخمی مائے نا میری مات ایندا فاطمہ سیدی آواز آتی ہے بہن تیرے دکھاں دی بھائی وال آ گئی ہے تیرے درداں دی بھائی وال آ گئی ہے بی بی دی آواز آئی اکبر دا بابا معصوما میرے دکھاں دی کیویں بھائی وال ہے میرے درداں دی کیویں بھائی وال ہے غریب ماتم کیتا ہے تے مہن کر کے آ دے تو چادر لٹے سے تو رواج ہے لٹے تیرے سامنے تماچے جلے کرلا کے سر تے ہاتھ مار کے آگ ہائے معصوما غریب ماتب کیتا ہے تے وین کر کے آدھے تو چادر لٹے سے تو نبج لٹے تے تجے تامنے تماچے جھلے سے تو چادر لٹے سے تو نبج لٹے تے جوڑو تماچے چلے سی جتوں ویر دیسے دیسی بھرائے آئے بھرائے ایوی کول ہو سی جڑا لگ سی با ایک مری ہاتھ چاوے جڑے ہلکے دے ماتمی بیٹھے ہو ہاتھ چاوے ایک گل کرن دے تینوں آلیہ دی چادر دا واسطہ تیرا ہاتھ سارتے آوے ایک گل کرن دے بعد آلیہ بھرا دے گل لچ بائی پائیانا مین کر کے آدھی حسین روندہ کیوں ہے سیدی آواز اندھی بہن میں امام میری اکھان دے سامنے کربلا دا منظر آگے ایو میڈی دھی جاؤں قدمہ دے ہو سی بی بی دی آواز اندھی اکبر دا بابا سکینہ کرے تھی کیا غریب ماتم کی تھے زمین کر کے آدھن او ضربا چلے سی منتا کرے تھے میں دے گلت گل آ سکینہ آدھی اینا مارو او میرا زخمی بابا رہ
ہاتھ چاہو جڑے ہلکے دے ماں تمہیں بیٹھے ہو ہاتھ چاہو تینوں آلیا دی چادر دباس تو تیرا ہاتھ زر دے آوے ایک کمینے شمر پہلی زر ماریے غریب چبرے دروجی زر ماریے غریب چبرے تریجی زر مارن دا ارادہ کیتے اس حسین دیا زلفیں چو ہاتھ کٹے آئے منہ خیمے والے پاسے کر کے کھلو گی جویں کوئی کہیں دا انتظار پہ کرے نہ ہوئے اکبر دا بابا تڑپیا ہے تے قاتل دے پاس نے کیا دے ہر ذرا بنو ماں رکے کیوں رکنا ہے او میرے کیڑے سجان بچائے سیدہ دے جنا روکنا او کس ہے گے نوا باتر کرنا او میرے پرداد ہار روائے غریب ماتم کی تایا تیوین کر کے آدے جنا زلفانو میری ماں چوم دی آئی او نا زلفا بیچا ہاتھ پائے سیدہ دے میڈے ملن کی تے پیدی آنے وا او میرے ڈکھے ہوئے زخام